ادبی بیٹھک چینیو آپ کا اپنا چینل سبسکرائب کیجیے، لائک کیجیے، شیئر کیجیے۔ ادبی بیٹھک دا جنہ مینوں اس مقام تے پہنچن دا موقع دیتا ہے تے میں شکریہ ادا کردا چینل دا۔ بنیادی کروں کلامی شاعر اور زبانی شاعر نام نامتا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی ناصر صاحب پورا نام کی تخلص دے نام ڈاکٹر ناصر علی کارے۔ اچھا تسی یہ دسو کہ تمہیں یہ شاعری دا شوق کدوں پیدا ہویا؟ مینوں شاعری دا شوق سن 2001 ہے۔ تے کسی تو متاثر ہو کے تمہیں پیدا ہویا شاعری دا شوق، یا تسی آپ ہی کسی دے عشق دے وچ مبتلا ہے تو اس تو بعد ہوئے؟ مینوں بچپن دے وچھوڑے اپنے ماں باپ دا کھو جانا بچپن دے وچ نت متاثر ہو کے میں THMS ہومیوپیتھک کلینک بھی ہے، کام کرتا ہوں ہومیوپیتھک۔ تے تسی اس دے وچ جڑا شاعری دا تمہیں شوق پیدا ہویا ہے، یہ دے وچ کوئی خاص تسی اپنا استاد کسی نے بنایا ہے یا کسی تو متاثر ہوئے تسی؟ جی بالکل، استاد رحمان سرائی صاحب جو بھوانا کے علاقہ سے تعلق رکھتے ہیں، ان کی شاعری سے مجھے شوق لگا ہے، میں نے کچھ سیکھا ہے ان سے، اس نے مجھے سکھایا ہے۔ ان کی زندگی کام تھی، وہ چلے گئے، بعد میں نے بھی شاعری اپنی شاہ صاحب ایک منت کرے نا چون لگدیاں وچ نہ سجن غریب روائے کر، ایک منت کرے نا چون لگدیاں وچ نہ سجن غریب روائے کر، کدی اسڑ کے تے تیرا نکلیندا ہے دکھ درد جنا ونڈائے کر، تے بوئے آیا نو ویکھ حیاتی ہوئی نہ خلق دے تاک ولائے کر، تیرا کارے بیتنیاں جوگا نہیں جند ساندے بار چوائے کر، تے ایک مان لائے چاند اللہ راسیاں دی، ایک مان لائے چاند اللہ راسیاں دی، انج ریت نہ چھڑ سردارے، تسی وڈے لاجپال تے بختاں آلے ساڈا غربت نال وپار، تے ساری زندگی منت ہی کارے بنوں نہ دیویں سجن وسارے، نہیں تا قسم خدا دی اجڑیاں نو ویسے ہجر جناب دمارے، تو تکن تیرا راہ تو ایک واری آ ڈولنا، میں بیٹھی تنہا تو تکن تیرا راہ تو ایک واری آ ڈولنا، نہ مکھڑا لکھا وے رخ چلے سا تو ایک واری آ ڈولنا، درداں تے سولاں کیتا بےتابے لکھیاں میں چٹھیاں نہ آیا جوابے، درداں تے سولاں کیتا بےتابے لکھیاں میں چٹھیاں نہ آیا جوابے، نہ انج ترسا رخ چلے سا تو ایک واری آ ڈولنا، شریکاں دا شہر ہے تانے مریندے، شریکاں دا شہر ہے تانے مریندے، سکھیاں دے مینے جیون نہ دیندے، نہ اتنا ستا وے رخ چلے سا تو ایک واری آ ڈولنا، میں بیٹھی تنہا کئی تکاں تیرا راہ تو ایک واری آ ڈولنا، ہجر دیاں پیڑاں شاہ جی ہجر دیاں پیڑاں کارے بولیاں، دے جاوے آ کے مینوں تو دل بار تسلیاں، تو درد مکا وے رخ چلے سا تو ایک واری آ ڈولنا، میں بیٹھی تنہا کئی تکاں تیرا راہ تو ایک واری آ ڈولنا، نہ دور رکھیاں تجا میرا جانی، غریباں تے کر تو سونا مہربانی، نہ دور رکھیاں تو جا میرا جانی، غریباں تے کر تو سونا مہربانی، ڈاڈی بھیڑی ہوندی محسن جدائی، نالے بے وارث سدے سے خدائی، ڈاڈی بھیڑی ہوندی محسن جدائی، نالے بے وارث سدے سے خدائی، ٹیک پا وطن تے تو بانے جوانی، نہ دور رکھیاں تو جا میرا جانی، غریباں تے کر تو سونا مہربانی، اکا کھا نہ چھوڑے ہجر دی اداسی، اکا کھا نہ چھوڑے ہجر دی اداسی، ہتھی اپنے ساول دے نہ تو پاسی، نہ سن کر وطن دی نہ ساڈی ورانی، نہ دور رکھیاں تو جا میرا جانی، پر تیرے نال زندگی دا ڈاڈا قرار ہے، تیرے نال زندگی دا ڈاڈا قرار ہے، خزاں باج تیرے میری تو بہار ہے، کارے ڈاڈی محسن حیرانی،
نہ دور رکھیاں تجا میرا جانی۔ میں اپنے استاد محترم عبدالرحمان سرائی صاحب مرحوم صاحب خدا تعالیٰ ان کے درجات بلند کرے، ان کو جنت اعلیٰ مقام دے، ان کا کلام عرض کرتا ہوں۔ بعد کشتی دے کھولے تے ہواواں آ گئیاں، بعد کشتی دے کھولے تے ہواواں آ گئیاں، اسمان بے رحم خالی صداواں آ گئیاں، رکھاں دے ہوندے سوندیاں دھپاں تے نب رحمان گئی، رکھاں دے ہوندے سوندیاں دھپاں تے نب رحمان گئی، میت دی ترن دی دے رہا ستھر تے چھاواں آ گئیاں۔